السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضللہ فلا هادي له وأشهد أن لا إله وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدنی علما رب زدنی علما
أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون قال الله تبارك وتعالى في القرآن المجيد ولا يأتل أولو الفضل منكم والسعة أن يؤتوا أولي القربى واليتامى والمساكين والمهاجرين في سبيل الله وليعفوا وليصفحوا ألا تحبون أن يغفر الله لكم والله غفور رحيم وقال النبي صلى الله عليه وآله وسلم أنا وأبو بكر وعمر خلقنا من تربة واحدة وندفن فيها اصحاب نبی دے پیارے نے اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دین تو وارے نے اصحاب نبی دے پیارے نے کی شان دساں امی عائشہ دا ہوئے کی شان دساں امی عائشہ دا جد شان اندر قرآن آیا جد در اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا او تے بیٹی پاک صدیق دیے او دے شوہر نبی سہارے نے اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دین تو وارے نے اصحاب نبی دے پیارے نے۔ ہر قسم دی حمد و ثنا تعریفات کی بریائی بڑائی اللہ وحدہ لا شریک دی ذات گرامی واسطے جو اللہ خالق کائنات مالک کائنات رازق کائنات۔ درود و سلام امام الانبیاء امام المرسلین امام المجاہدین امام الحرمین امام القبلتین جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے عزیز سامعین محترم، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے سارے صحابہ کرام رضوان اللہ علیہم مجمعین پاکیزہ ہستیاں نے انہاں دا شان تے مقام تے عظمت تے بلندی اپنی جگہ تے موجود ہے۔ پھر انہاں دے اندروں اللہ تبارک و تعالی نے درجہ بندی صحابہ کرام دی، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بھی صحابہ کرام دی درجہ بندی خود بیان فرما دیتی ہے۔ انہاں سارے صحابہ کرام دے اندروں بدر دے صحابہ کرام 313 سب تو عظیم افضل تے اعلیٰ۔ پھر بدر دے صحابہ کرام دے اندروں اگر دیکھیا جائے تے عشرہ مبشرہ جنہاں نو اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی نبوت والی زبان اندروں جنت دیاں بشارتاں دتیاں نے، او اعلیٰ تے افضل نے۔ اور پھر عشرہ مبشرہ دے اندروں اگر دیکھیا جائے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے 4 خلفاء راشدین ابو بکر و عمر عثمان و علی رضی اللہ تعالی عنہم اجمعین، اینا عشرہ مبشرہ دے اندروں سب تو افضل تے سب تو فضیلت والے۔ اور اگر اینا 4 خلفاء راشدین دے اندروں دیکھیا جائے تو اینا دے اندروں بھی اللہ تبارک و تعالی نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو سب تو زیادہ شان تے عظمت تے مقام عطا فرمایا ہے۔ انہاں دا تذکرہ اسی گزشتہ جمعہ دے اندر بھی کیتا ہے۔ آج بھی انشاءاللہ انہاں دی فضیلت انہاں دی شان دے حوالے دے نال چند ایک گزارشات تہاڈے سامنے رکھنا چاہنا کہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ انہاں دا نام حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ، اور انہاں دے باپ دا نام حضرت عثمان رضی اللہ تعالی عنہ، اور انہاں دی کنیت ابو بکر صدیق ہے، صدیق لقب ہے، ابو بکر کنیت ہے۔ اور معاشرے دے اندر صحابہ کرام دے درمیان بھی اور مسلمانہ دی اکثریت جماعت انہاں دے درمیان بھی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ انہاں دا نام جیڑا ہے وہ نیچے چلا گیا، انہاں دی کنیت جیڑی ہے مشہور ہو گئی۔ او دی وجہ تو پوری دنیا دے مسلمان ابو بکر صدیق دے نام تو ہی انہاں نو جاندے نے، بہت کم لوگ نے جیڑا انہاں دا اصل نام عبداللہ جاندے نے۔ اور انہاں نو لقب نبی پاک صلی اللہ علیہ وسلم نے 2 لقب عطا فرمائے نے۔ پہلا لقب حضرت صدیق رضی اللہ تعالی عنہ، دوسرا لقب حضرت عتیق رضی اللہ تعالی عنہ۔ عتیق دا معنی اللہ دی جہنم تو آزادی والا ہے، یعنی کہ اللہ دی جہنم تو آزاد ہے۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک دن بیٹھے نے تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ مسجد دے اندر داخل ہوئے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے حضرت ابو بکر صدیق نو دیکھ کے فرمایا ابشر انت عتیق اللہ من النار، ابو بکر اس بات تے خوش ہو جاؤ کہ اللہ تبارک و تعالی نے تانوں جہنم تو آزاد کر دیتا ہے۔ اور حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی ہستی او ہستی ہے صحابہ کرام دے اندروں چند ایک صحابہ کرام نے جنہاں نے زمانہ جاہلیت دے اندر بھی کوئی گناہ نہیں کیتا۔ سارے صحابہ کرام زمانہ جاہلیت دے اندر اسلام قبول کرن تو پہلا ہر بندہ بدی کر سکتا سی، گناہ کر سکتا سی صحابہ کرام دے درمیان بھی، لیکن کچھ شخصیات ایسیاں سن جنہاں نے زمانہ جاہلیت دے اندر بھی کدی زنا نہیں کیتا، کدی شراب نوشی نہیں کیتی، کدی قمار بازی نہیں کیتی، کدی سٹے بازی نہیں کیتی، کدی شراب دے قریب نہیں گئے، شراب دے اڈیاں تے نہیں گئے۔ انہاں ہستیاں دے اندروں، انہاں شخصیات دے اندروں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی ہستی اور شخصیت موجود ہے کہ جنہاں نے زمانہ جاہلیت دے اندر بھی کدی گناہ دے قریب بھی نہیں سن گئے۔
وہ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی زبان دے اندروں جنہاں نو ایک مرتبہ نہیں بلکہ 27 مرتبہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جنت دی بشارت دیتی ہے. فرمایا کہ ابو بکر جنتی ہے، ابو بکر جنتی ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے 27 مرتبہ. اور آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا آنا، امام خطیب بغدادی رحمۃ اللہ علیہ دی کتاب ہے المتفق والمفترق، عربی دے اندر کتاب ہے، او دے اندر اے حدیث موجود ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جگاں دے پیر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا آنا و ابو بکر و عمر. آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے میں تے ابو بکر تے عمر خلقنا من تربۃ واحدہ، اللہ رب العزت نے سانو ایک ہی مٹی دے اندروں پیدا فرمایا. فرمایا و ندفن فیہا، تے اسی مٹی دے اندر اسی دوبارہ مدفون ہو گے، ایسے ہی مٹی دے اندر اسی دوبارہ دفن ہوواں گے. کائنات دے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی زبان تے اگر غور کیتا جائے نا تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ، اللہ تبارک و تعالی نے انہاں دی تخلیق کیتی ہے تے جنت دی مٹی دے اندروں کیتی ہے. حدیث موجود ہے صحیح مسلم دے اندر، میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے میرے صحابہ ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ. جگہ دے پیر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے اے میرے صحابہ میرے حجرہ پاک تو لے کے تے میرے منبر پاک تک دی جڑی جگہ ہے اللہ نے اس جگہ نو جنت دا ٹکڑا بنا دیتا ہے، اللہ نے اس جگہ نو جنت بنا دیتا ہے. قربان جاواں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے 9 حجرے نے ایک ٹائم دے اندر 9 حجرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے، حضرت ماں جی حفصہ دا حجرہ، حضرت ماں جی زینب دا حجرہ، حضرت جناب ماں جی خدیجہ دا حجرہ. لیکن قربان جاواں کہ اس حجرے نو نبی پاک صلی اللہ علیہ وسلم جنت دا ٹکڑا قرار دے رہے نے. فرمایا ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ. قربان جاواں ابو بکر جی میں تیری عظمت تو قربان جاواں، ابو بکر جی میں تیری شان تو قربان جاواں. آقا علیہ الصلوۃ والسلام نے ماں جی خدیجہ دے حجرے نو جنت دا ٹکڑا قرار نہیں دیتا، ماں جی حفصہ دے حجرے نو جنت دا ٹکڑا قرار نہیں دیتا، ماں جی زینب دے حجرے نو جنت دا ٹکڑا قرار نہیں دیتا. حالانکہ اے سارے حجرے پکیزہ حجرے نے، اے سارے حجرے اعلیٰ تے افضل حجرے نے. لیکن قربان جاواں وا صدیق اگر اے عظمت ملی ہے تے تیری بیٹی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نو اللہ نے عظمت دیتی ہے. انہاں دے حجرہ پاک نو، انہاں دے گھر مبارک نو اللہ دے پاک پیغمبر صلوات و سلام نے فرمایا کہ سیدہ عائشہ دا حجرہ جنت دا ٹکڑا ہے. فرمایا سیدہ عائشہ دا حجرہ جنت دا ٹکڑا ہے. واہ ابو بکر صدیق تیری بیٹی سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا صدیقہ کائنات اور ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ صدیق کائنات. قربان جاواں اللہ نے عظمتاں بڑیاں عطا فرمائیاں، اللہ نے شانہ بڑیاں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو عطا فرمائیاں نے. حضرت ابو درداء کنیاں عظمتاں، حضرت ابو درداء رضی اللہ تعالی عنہ قربان جاواں آندے نے رآنی، صحیح مسلم دی روایت ہے رآنی رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم انا امشی بین یدی ابی بکر. حضرت ابو درداء رضی اللہ تعالی عنہ بیان کردے نے ابو بکر صدیق تے میں دوویں ایک جگہ تے چل دے پئے ہاں تے چل دیاں میں ابو بکر صدیق دے نالو اگے بد گیا، انہاں دے اگے چلنا شروع کر دیتا. آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے ابو درداء لما تمشی اماما من ہوا خیر منک. صحیح مسلم دی روایت ہے آقا فرماندے نے لما تمشی اماما من ہوا خیر منک. ابو درداء اپنے تو بہترین شخص دے اگے اپنے تو اعلیٰ
تے افضل شخص دے اگے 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 کیوں چل دے پئے ہو اگے اگے کیوں جا رہے ہو آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ان ابا بکر خیر من طلعت علیہ الشمس وغربت ابو درداء یاد رکھ ابو درداء اے بات اپنے ذہن دے اندر رکھ دنیا دے اوپر جس جس بندے تے آسمان دا سورج طلوع ہوندا ہے جس بندے تے آسمان دا سورج غروب ہوندا یاد رکھ اونا بندیاں دے اندروں حضرت ابو بکر صدیق افضل اعلی تے خیر الناس بہترین لوگاں دے اندروں ابو بکر جی حضرت ابو بکر فرمایا لوگاں دے اندروں بہترین انسان ہے فرمایا ابو درداء انہاں دے اگے اگے نہ چلو ابو درداء انہاں دے اگے نہ بڑھو نہ قربان جاوا حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اپنی زندگی دے اندر گویا صحابہ کرام نو اے بات سمجھا رہے نے کہ میرے تو بعد اگر کسی بندے دی اتباع کیتی جا سکتی ہے میرے تو بعد اگر کسی بندے دی گل منی جا سکتی ہے تے او ابو بکر صدیق دی ہستی ہے رضی اللہ تعالی عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے گاہے بگاہے جناب صحابہ کرام نو یہ بات سمجھائی ہے علی المرتضیٰ جی عثمان جی اور فرمایا طلحہ زبیر اے میرے صحابہ کرام اگر میرے تو بعد کسی بندے دی اتباع کیتی جا سکتی ہے پیروی کیتی جا سکتی ہے گل منی جا سکتی ہے تے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی ہستی ہے آقا علیہ الصلوۃ والسلام نے ایک بی بی آئی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول آ کے عرض کی تھی سونیا اگر تاڑے تو بعد ایک کوئی منو مسئلہ پیش آوے تو میں کس بندے دے کولوں اپنا مسئلہ حل کراواں آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے کولوں اپنا مسئلہ حل کروائیں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی زندگی دے اندر گویا صحابہ کرام نے اس بات دی تلقین کر کے گئے نے کہ ابو بکر صدیق میرے تو بعد خلافت دے حقدار نے خلیفہ بلا فصل سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ قربان جاواں عظمت اللہ نے بڑیاں عطا فرمائیاں نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ مسجد نبوی صحابہ کرام دے نال کھچا کھچ پری ہوئی ہے صحابہ کرام دا جمگٹا موجود ہے آقا علیہ الصلوۃ والسلام بھی مسجد دے اندر موجود نے نا سبحان اللہ قربان جاواں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ بھی مسجد اندر آئے نے آقا علیہ الصلوۃ والسلام نے اپنے صحابہ دے کولوں سوال کیتا من کان منکم اليوم صائما اے میرے صحابہ اج کوئی بندہ ہے جڑا بندہ روزہ رکھ کے میری مجلس اندر آیا ہوئے جس بندے نے روزہ رکھیا ہوئے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ پورے مجمع دے اندروں اکیلے تے تنہا کھڑے ہوئے نے آقا علیہ الصلوۃ والسلام جی انی صائم فی سبیل اللہ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم جی اج میں روزے دی حالت اندر آؤں اج میں نفلی روزہ رکھ کے تاڑی مجلس اندر آیا ہاں آقا علیہ الصلوۃ والسلام نے دوبارہ سوال کیتا اے میرے صحابہ من اطعم منکم اليوم مسکینا کیڑا بندہ ہے جیڑا بندہ آج کسے مسکین دی مہمان نوازی کر کے کسے مسکین نو کھانا کھلا کے میری مجلس اندر آیا ہوئے حضرت ابو بکر صدیق دوبارہ کھڑے ہو جاندے نے آندے نے سونیا ابو بکر صدیق اج مسکین نو کھانا کھلا کے آئے نے اے مسکین دی جناب مہمان نوازی کر کے آئے نے آقا علیہ الصلوۃ والسلام نے پھر سوال کیتا من عاد منکم اليوم مریضا اے میرے صحابہ کوئی ایسا بندہ ہے میری مجلس اندر جس بندے نے آج کسی مریض دی تیمارداری کیتی ہوئے کسی مریض دی خبرگیری کیتی ہوئے حضرت ابو بکر صدیق پھر کھڑے ہوئے نے فرمایا سونیا میں اج مریض دیاں تیمارداریاں کر کے آیا ہاں اج میں بیمار پرسیاں کر کے آیا ہاں آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے میرے صحابہ من اتبع منکم اليوم جنازۃ کوئی ایسا بندہ ہوئے جس بندے نے اج کسی مسلمان دا نماز جنازہ ادا کیتا ہوئے نا حضرت ابو بکر صدیق پھر کھڑے ہو جاندے نے سونیا ابو بکر صدیق آج ایک مسلمان دا جنازہ پڑھ کے تاڑی مجلس اندر آئے نے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے میرے صحابہ جس بندے اندر یہ چار خصلتاں موجود ہون گیاں جڑے بندے اندر چار خصلتاں پائیاں جان گیاں فرمایا او بندے نو کل قیامت والے دن اللہ جنت دیاں 8 دروازیاں دے اندر آوازاں مار مار کے اس بندے نو اپنی جنت دے اندر داخل کرن گے حضرت
ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی ہستی وہ ہستی ہے جنہوں کل قیامت والے دن اللہ تبارک و تعالی جنت دیاں 8 دروازیاں دے اندروں 8 بویاں دے اندروں آواز مار کے کہن گے کہ ابو بکر جی اس دروازے تھانی میری جنت اندر داخل ہو جاؤ. وہ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ. صحیح بخاری دی روایت ہے 3666 نمبر روایت حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ حدیث دے راوی نے بیان کرتے نے کائنات دے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے صحابہ من انفق زوجین شیئا من اشیاء فی سبیل اللہ دعی ابواب. اے میرے صحابہ جیڑا بندہ کوئی 2 چیزاں جوڑا اللہ دے رستے دے اندر خرچ کردا ہے مثلا 2 چیزاں جوڑ کے اللہ دے رستے دے اندر خرچ کردا ہے اللہ تبارک و تعالی اس بندے نو جنت دیاں 8 دروازیاں دے اندروں آوازاں مارن گے. وہ بندہ جنت دے دروازیاں دے اندروں جتھوں دل چاہے گا جنت دے اندر داخل ہو جائے. آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا فمن آپ علیہ الصلوۃ والسلام فرماندے نے فمن من اہل الصلاۃ جیڑا بندہ نمازی ہوئے گا جیڑا بندہ نماز پڑھنے والا ہوئے گا اللہ تبارک و تعالی دے پیغمبر فرماندے نے من باب الصلاۃ دعی من باب الصلاۃ اس بندے نو نمازی جناب باب الصلاۃ دے اندر اللہ تبارک و تعالی آواز مار کے جنت دے اندر داخل کرن گے. آقا نے فرمایا ومن من اہل الجہاد جیڑا بندہ جہاد والا ہوئے گا جیڑا بندہ مجاہد ہوئے گا اللہ دے پاک پیغمبر فرماندے نے دعی من باب الجہاد اس بندے نو اللہ تبارک و تعالی باب الجہاد دے اندر جنت دے اندر داخل کرن گے. فرمایا من اہل الصدقہ جیڑا بندہ اللہ دے رستے دے اندر صدقہ کرنے والا ہوئے گا اللہ دے رستے دے اندر خیرات کرنے والا ہوئے گا. آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے دعیا من باب الصدقہ اللہ تبارک و تعالی اس بندے نو باب الصدقہ دے اندر جنت دا داخلہ نصیب کرن گے. فرمایا من اہل الصیام جیڑا بندہ روزے دار ہوئے گا من باب الریان اللہ تبارک و تعالی اس بندے نو روزے والے باب دے اندروں روزے والے دروازے دے اندروں باب الصیام دے اندروں جنت دا داخلہ نصیب کرن گے. آقا علیہ الصلوۃ والسلام نے انیاں گلاں کیتیاں نا تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ بیان کردے نے سونیا کوئی ایسا خوش قسمت بھی ہوئے گا کوئی ایسا خوش نصیب بھی ہوئے گا جنوں اللہ تبارک و تعالی کل قیامت والے دن اپنے جنت دیاں 8 دروازیاں دے اندروں 8 بویاں دے اندروں اپنی جنت دا داخلہ نصیب کرن گے. آقا فرماندے نے اے ابو بکر انا ارجو ان تکون منہم اے ابو بکر مینوں امید ہے کہ اللہ تبارک و تعالی تانوں بھی انہاں لوگاں دے اندروں شامل کر دین گے جنہاں نو 8 دروازیاں دے اندروں اللہ تبارک و تعالی آواز مار کے اپنی جنت دا داخلہ نصیب کرن گے. او ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی ذات ہے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی ہستی ہے. قربان جاواں نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اپنے ابو بکر دے نال محبت تے پیار بڑا ہے. صحابہ کرام دے اندروں سب تو زیادہ نبی پاک صلی اللہ علیہ وسلم پیار کردے رہے محبت کردے نے تے برملا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اس بات دا اعلان کیتا اے میرے صحابہ میں اللہ تبارک و تعالی دی خلت نو قبول کر لیا ہے میں اللہ تبارک و تعالی دا خلیل بن گیا. فرمایا کائنات اندر دنیا دے اندر لو کنت متخذا خلیلا آپ علیہ الصلوۃ والسلام فرماندے نے اگر میں کسی بندے نو دنیا تے اپنا جگری دوست خلیل کیا جاندہ ہے جگری دوست جس بندے نال راز و نیاز دیاں گلاں بندہ کردا ہے. آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے لو کنت متخذا خلیلا لاتخذت ابا بکر اگر میں دنیا تے اوپر کسی بندے نو اپنا خلیل بناوندا تے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو اپنا خلیل بناندا اپنا جگری دوست رکھدا
نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو اپنی خلت دین دا اظہار کیتا ہے۔ قربان جاواں ابو بکر صدیق 8 دروازیاں دے اندروں اللہ تبارک و تعالی حضرت ابو بکر صدیق نو آواز مار کے اپنی جنت دا داخلہ نصیب کرن گے۔ ہویا ابو بکر صدیق نماز اندر بھی اعلیٰ، ابو بکر صدیق جہاد اندر بھی اعلیٰ، ابو بکر صدیق صدقہ خیرات کرن دے اندر بھی اعلیٰ، ابو بکر صدیق روزہ رکھن دے اندر بھی اعلیٰ، ابو بکر صدیق ہر نیکی دے اندر اعلیٰ تے عرفہ نے۔ اس واسطے نبی پاک نے فرمایا جنت دے 8 دروازے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا انتظار کردے نے۔ اج لوگ انہاں دے جنتی ہون دے بارے شک دے اندر مبتلا نے کہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ جنت دے اندر نہیں جان گے، نعوذ باللہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم تو بعد حضرت ابو بکر صدیق نے اپنا ایمان تو جناب منہ پھیر لیا سی۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے انہاں دا ایمان کیسا ایمان ہے، لو وزن ایمان ابی بکر بی ایمان اہل الارض ارجح به۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ فرماندے نے کائنات دے لوگاں نو جمع کیتا جائے، سارے دے سارے لوگ ایک پلڑے دے اندر انہاں دا ایمان رکھ دیتا جائے اور دوسرے پلڑے دے اندر جناب سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے ایمان نو رکھ دیتا جائے، فرمایا ابو بکر دے ایمان والا پلڑا پھر بھی باری ہوئے گا۔ پوری دنیا دا ایمان ایک پاسے، پوری کائنات دا ایمان ایک پاسے، ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے کلے ایمان دا مقابلہ نہیں کر سکتے۔ اور لوگ شک کرتے ہیں کہ ابو بکر صدیق نعوذ باللہ ایمان تو پھر گئے سن، ایمان والے نہیں سن رہے۔ ابو بکر صدیق دے ایمان دے بارے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے کتے اقوال پڑھ کے دیکھو، انہاں دی احادیث پڑھ کے دیکھو کہ پوری کائنات دا امام ایک پاسے، ایمان ایک پاسے، ابو بکر صدیق کلے دا ایمان ایک پاسے۔ وہ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم حضرت صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دے نال غصے دا اظہار کریا کردے سن جیڑا بندہ ابو بکر صدیق دے نال تلخ کلامی کردا سی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم مسجد دے اندر تشریف فرما بیٹھے نے تے جناب سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ مسجد اندر آئے نے، داخل ہوئے نے تے حضرت ابو بکر صدیق نے اپنے تہمت دا ایک پہلو جیڑا ہے اٹھایا ہوا، ایک پلو جیڑا ہے اتا کیتا ہوا، جلدی جلدی دے نال مسجد دے اندر آئے نے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے میرے صحابہ اما صاحبکم فقد غامرا، اے میرے صحابہ لگدا ہے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اج کسے بندے دے نال تلخ کلامی کر کے آئے نے، انہاں دے آثار دس رہے نے، انہاں دا چلنا دس رہا ہے، انہاں دا مسجد اندر داخل ہونا دس رہا ہے۔ اج کسے بندے دے نال چپکلش ہو گئی ہے، اج کسے بندے دے نال لڑائی ہو گئی ہے تے حضرت ابو بکر صدیق آئے نے، آ کے عرض کردے نے سونیا میرے درمیان تے عمر فاروق دے درمیان کسے بات اندر تلخ کلامی ہو گئی ہے، اسی دوویں آپس دے اندر کوئی بات کردیاں نا ایک دوسرے دے نال الجھ پئے ہاں، ایک دوسرے دے نال تلخ کلامی کر لئیے تے آقا علیہ الصلوۃ والسلام جی میں عمر فاروق دے کولوں معافی منگی ہے، معذرت کیتی ہے، اے عمر جی مینوں اللہ دے واسطے معاف کر دیو، ابو بکر نو اللہ دے واسطے معاف کر دیو۔ عمر نے مینوں معاف کوئی نہیں کیتا، اپنے گھر چلے گئے نے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے حضرت ابو بکر نو اپنے قریب کیتا، اپنے سینے نال لگایا۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے یغفر اللہ یا ابا بکر، یغفر اللہ یا ابا بکر، اے ابو بکر اللہ تینوں معاف کرے، اے ابو بکر اللہ تیرے تے رحم کرے نا۔ حضرت ابو بکر صدیق بیٹھے نے، تھوڑی دیر گزری ہے حضرت عمر فاروق بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی مجلس اندر آ جاندے نے۔ آقا علیہ الصلوۃ والسلام دی مجلس اندر آئے نا، نبی پاک صلی اللہ علیہ وسلم دا چہرہ مبارک غصے دے نال سرخ ہے، غصے دے آثار نبی پاک صلی اللہ علیہ وسلم دے چہرہ مبارک تے عیان صحابہ کرام نے پہچانیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات غصے دے اندر ہے تے حضرت عمر فاروق آئے نے